अज जनाब असी दुनिया के काम कारां अंदर मसरूफ इतने हो गए कि असी अपना मकसद ही भुला बैठे। नमाज सानू पता ही कोई नहीं, अजान हो रही है, कोई परवाह नहीं, दुकान ते बैठे हाँ, कोई परवाह नहीं, मुरब्बे अंदर फिर रहे हैं, कोई परवाह नहीं, अपने काम काज अंदर लगे हाँ, नमाज दा पता ही कोई नहीं, अजान दी फिक्र ही कोई नहीं। ना ना मेरे भाई, अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमा रहे ने, जेड़ा बंदा 5 मरतबा अल्लाह दे घर हाज़री दे लेंदा, 5 नमाज़ां पढ़ लेंदा, अल्लाह जुल जलाल उन्होंने गुनाहां तो पाक ते साफ फरमा देंदे ने। आओ ना तुहानू अगे लै जावां, गुनाह किस तरह मिटणगे, गुनाह किस तरह मुआफ़ होणगे। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, एक बंदा मस्जिद अंदर आ जांदा है, टूटियां वाली जगह ते बह जांदा है, सुन्नत दे मुताबिक बिस्मिल्लाह पढ़ के वज़ू शुरू करदा है, अपने हाथ धोंदा है। अल्लाह जुल जलाल नू इस बंदे दे हाथ धोने इन्ने जनाब पसंद आउंदे ने, अल्लाह जुल जलाल इस बंदे ते इन्ने राज़ी हुंदे ने। ए बंदा अपने हाथ धोंदा, अल्लाह जुल जलाल इहदे हत्थां दे गुनाह मुआफ़ फरमा देंदे ने। ए बंदा अपने मुँह अंदर कुली करदा, अल्लाह जुल जलाल इहदी ज़ुबान दे गुनाह मुआफ़ फरमा देंदे ने। ए बंदा अपने नक अंदर पानी पांदा, अपना चेहरा धोंदा, अल्लाह जुल जलाल इहदे चेहरे दे गुनाह मुआफ़ फरमा देंदे ने, अखां दे गुनाह मुआफ़ फरमा देंदे ने। ए बंदा अपने बाजू धोंदा, पैर धो लैंदा, ते जदों पैर धोंदा अल्लाह जुल जलाल इहदे पैरां दे गुनाह भी मुआफ़ फरमा देंदे ने। और पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, जदों बंदा सुन्नत दे मुताबिक वज़ू करके फारग हो जांदा है ते फिर ए कलमे पढ़दा, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अल्लाहुम्मा जअलनी मिनत तव्वाबीना व जअलनी मिनल मुततहिरीन। जदों ये बंदा कलमे पढ़दा, और एक मसला और भी समझ के लै जाओ कि वज़ू करके बाज़ बंदे ये दुआवां पढ़दियां होया अपना मुँह आसमान की तरफ उठा लेंदे ने, या अपनी शहादत वाली उंगली आसमान वाल खड़ी कर लेंदे ने। ऐसा किते भी अल्लाह दे पैगंबर दे कोलों सही हदीस तो बिल्कुल साबित नहीं। हाँ, ये दुआवां पढ़नियां ने, अपने अंदाज नाल वज़ू करके आए हो वैसे ही पढ़ो, ना मुँह आसमान की तरफ उठाना और ना उंगली आसमान की तरफ उठा के किसी हदीस तो साबित है। तो बहरहाल अल्लाह समझ अता फरमाए। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, जदों बंदा सुन्नत दे मुताबिक वज़ू करके ये दुआवां पढ़ लैंदा, आसमान तो पैगाम आउंदा, ऐ मेरे बंदे मैनू तेरा ये अंदाज़ इन्ना प्यारा लगा, तू हले एक सजदा भी आके अदा नहीं किया, एक रकत भी आके नहीं ना पढ़ी, मैं तेरे ते इन्ना खुश हो गया वां, मैं तेरे वास्ते जन्नत दे 8 बूहियां नूं ही खोल दिता है। असी रब वाल आके ते वेखिए, अल्लाह जुल जलाल ते बहाने बना रहे ने, बंदा किसी तरीके मेरे दर ते आ जाए, मैं अपने बंदे नूं माफ़ कर देवां, अपने बंदे नूं जहन्नम तो बचा लवां, इनू जन्नत दे रस्ते ते चला दियां। तो आओ, जदों बंदा वज़ू कर लेंदा, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, ए बंदा वज़ू कर लेंदा, मस्जिद अंदर आ जांदा, अपने दिल नू फारग कर लेंदा, दुनियावी ख्यालात तो पाक कर लेंदा, वज़ू दे 2 रकतां नफल आके अदा कर लेंदा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह जुल जलाल ऐसे बंदे ते इन्ने खुश हो जांदे ने, अल्लाह जुल जलाल ऐसे बंदे नू गुनाहां तो इस तरह पाक ते साफ कर देंदे ने जिवें ए बंदा अज ही अपनी माँ दे पेट विचों पैदा होया। सिर्फ 2 रकतां वज़ू दियां, अंदाज़ा लगाओ कि फ़र्ज़ नमाज दा अल्लाह ने कितना अजर रखिया। और अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा दूसरा फरमान कि जेड़ा बंदा वज़ू दे 2 रकतां नफल पढ़दा, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, जेड़ा बंदा वज़ू कर लेंदा, वज़ू तो बाद 2 रकतां नफल पढ़ लेंदा, वजबत लहुल जन्ना,
اللہ اوندے تے جنت نو واجب کر دیندے نے۔ تیسری حدیث، جڑا بندہ وضو کر کے 2 رکعتاں نفل پڑھ لیندا ہے غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ ذوالجلال اوندے زندگی دے پچھلے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے۔ چوتھی حدیث، جڑا بندہ وضو کردا ہے اور 2 رکعتاں وضو دیاں پڑھ لیندا غفر اللہ ذوالجلال ایسے بندے نو معاف فرما دیا کر دے نے۔ اسی اپنے گریباناں اندر چانک کے ویکھیے، اگر اللہ موقع دے ہی دے کوئی 5 منٹ اگر مسجد اندر پہلے آ ہی جائیے، ادھر ادھر ٹہل دے پھرنے ہاں، موبائل تے جناب اپنے کام کار لگے ہاں، سنتاں دا کوئی پرواہ نہیں، نفلاں دی کوئی پرواہ نہیں، جناب گپاں اندر ٹائم ضائع کر رہے ہیں، کدی ادھر مصروف ہو گئے ہیں کدی ادھر مصروف ہو گئے ہیں۔ نہ میرے بھائی، یہ بہت گھاٹے دا سودا ہے۔ کل قیامت والے دن بندہ ایک نیکی نو ترسے گا تے سکے ماں باپ بھی ایک نیکی دین واسطے بھی تیار نہیں ہون گے۔ اس واسطے اگر اللہ ذوالجلال موقع دے دے مسجد اندر 5 منٹ 10 منٹ پہلے آندا، اللہ ذوالجلال موقع عطا فرما دین تے انہاں لمحات نو ضائع نہ کریا کر، انہاں جناب گھڑیاں نو ضائع نہ کر، اپنے انہاں نو 2 نفل آ کے وضو دے پڑھ، اللہ ذوالجلال ساڈی زندگی دے سارے گناہ معاف فرما دین گے۔ اللہ ذوالجلال جدوں گناہ معاف فرما دین گے پھر اللہ ذوالجلال شفاواں بھی عطا فرما دین گے۔ آؤ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی دسیا کہ جیڑا بندہ وضو کر کے 2 رکعتاں نفل پڑھدا ہے، اگر اسی بھی اے مقام لینا چاہنے ہاں، اے مرتبہ لینا چاہنے ہاں، اپنے گناہ معاف کروانا چاہنے ہاں، اسی بھی وضو کر کے 2 رکعتاں نفل پڑھیے اللہ دی رضا واسطے تے اللہ ذوالجلال ساڈے بھی گناہاں نو ضرور معاف فرمان گے۔ اسے چیز دا تذکرہ تے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، ان الحسنات یذہبن السیئات ذالک ذکریٰ للذاکرین۔ جیڑا بندہ اللہ دی عبادت کردا ہے، اپنے گناہاں دی معافی منگدا ہے، اللہ ذوالجلال ایسے بندے دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ اوے پڑھی جا تو بندے آ نماز رب دی، پڑھی جا تو بندے آ نماز رب دی، اے دے نالوں ود نہیں کوئی دولت جگ دی، پڑھی جا تو بندے آ نماز رب دی۔ اوے پڑھیں جے نماز تو رب کولوں ڈر کے، کریں تو جہاد پھر اگے بڑھ چڑھ کے، پیچھے نہ ہٹی کدی کافراں تو ڈر کے، موت آوے کلمہ شہادت دا پڑھ کے، اوہ شہادت نالوں ود نہیں کوئی دولت جگ دی، پڑھی جا تو بندے آ نماز رب دی۔ اللہ ذوالجلال دا قرآن، ان الحسنات یذہبن السیئات ذالک ذکریٰ للذاکرین۔ جڑا بندہ نیکیاں کردا جاندا ہے، اپنے گناہاں دیاں معافیاں منگدا جاندا ہے، اللہ فرماندے نے میں اوندے گناہاں نو معاف کر دیا کرنا وا۔ آؤ نا اے گناہ کیویں مٹن گے؟ اللہ ذوالجلال ساڈے گناہاں نو کس طرح مٹان گے؟ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، جیڑا بندہ میری ذات تے ایک مرتبہ درود پڑھ لیندا ہے، اللہ ذوالجلال اس بندے تے اینے راضی ہو جاندے نے۔ ایک مرتبہ درود پڑھن دی وجہ تو اللہ ذوالجلال اس بندے تے 10 اپنیاں رحمتاں دا نزول فرما دیا کر دے نے۔ اللہ ذوالجلال ایک مرتبہ درود پڑھن دی وجہ تو اس بندے دے نامہ اعمال وچوں 10 برائیاں ختم فرما دیا کر دے نے۔ ایک مرتبہ درود پڑھن دی وجہ تو اللہ ذوالجلال ان دے نامہ اعمال اندر 10 نیکیاں دا اضافہ فرما دیندے نے۔ آج اسی اپنے گریبانہ اندر چانک کے ویکھیے کہ اسی نبی دا کلمہ پڑھیا، اللہ دے پیغمبر نال محبت دے دعوے بھی نے، عشق دے دعوے بھی نے، بڑے بڑے دعوے آج دنیا کر دی نظر آ رہی ہے، لیکن اسی اپنے آپ وال ویکھیے
کہ اسی نبی نال محبت دے دعوے تے کرنے ہاں، لیکن ایک دن اندر اسی پیغمبر علیہ السلام تے کتنی مرتبہ درود پڑھنے ہاں؟ اپنی زندگی دا محاسبہ کریے کہ کتے روٹین نال اسی اللہ دے پیغمبر دے اتے کتنی مرتبہ درود پڑھیا؟ ایک دن اندر 5 مرتبہ 10 مرتبہ 100 مرتبہ کیا اسی درود پڑھنے ہاں؟ پھر ساڈے اے دعوے جڑے نے اے اللہ دے دربار اندر قابل قبول نہیں ہون گے۔ اگر اسی اللہ دے پیغمبر نال محبت دے، عشق دے، جناب پیار دے دعوے کرنے ہاں تو سانو چاہیے کہ پیغمبر دے زیادہ تو زیادہ درود پڑھیا جائے۔ پیغمبر دی محبت دا تقاضا یہ ہے کہ اللہ دے پیغمبر دے زیادہ تو زیادہ درود پڑھیا جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے جیڑا بندہ ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ 10 رحمتاں نازل فرما دیندے نے۔ اوے اللہ دی قسم ہے، اللہ دی تے ایک رحمت ہی بندے تے آ جائے تے بندے دی دنیا آخرت سنور جائے گی۔ تے پیغمبر فرما رہے نے اس بندے تے جیڑا بندہ ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ ذوالجلال 10 مرتبہ اپنی رحمتاں دا نزول فرماندے نے۔ اس واسطے پریشان رہندے ہو، کاروبار بند ہو گیا، اولاد تو پریشان ہو، اللہ دے پیغمبر تے کثرت نال درود پڑھنا شروع کر دیو، اللہ ذوالجلال تواڈیاں نافرمان اولاداں نو فرما بردار بنا دین گے، اور اللہ ذوالجلال تواڈے کاروبار اندر اضافہ فرما دین گے۔ جڑے بے اولاد ہو اس نسخے تے عمل کر کے لے جاؤ، اللہ دی قسم کثرت نال درود پڑھیا کر، اللہ ذوالجلال ضرور تینوں اولاد عطا فرما دین گے۔ اور ایک اج اہل حدیثاں دے بارے بہت بڑا شبہ مشہور کر دیتا گیا ہے کہ اہل حدیث نبی دے درود دے منکر نے، کیڑے بدبخت تے کیڑے بد نصیب نے کیا کہ اہل حدیث پیغمبر علیہ السلام تے درود نہیں پڑھ دے۔ اللہ دی قسم اسی تے اس نماز نو نماز نہیں سمجھ دے، اس جنازے نو جنازہ تصور نہیں کر دے، اس دعا نو دعا نہیں سمجھ دے۔ جس دعا اندر، جس نماز اندر، جس اذان اندر اللہ دے پیغمبر علیہ السلام تے درود نہ پڑھیا جائے، اساں لوگاں نو اے کہیا کہ جناب اے درود ماہی، درود لکھی، درود تاج، انہاں دی کوئی شرع دے اندر حیثیت نہیں، احادیث تو انہاں دا کوئی حوالہ نہیں ملدا۔ درود پڑھنا ہے تے پیغمبر علیہ السلام دی ذات تے جڑا پیغمبر نے دسیا او درود پڑھیا جائے، لیکن لوگاں اندر مشہور اے کر دیتا گیا کہ اہل حدیث درود دی سرے تو منکر نے۔ اسی درود دے منکر نہیں، لوگاں نو اسی اے کہیا کہ اگر درود پڑھنا تے پیغمبر دے دسے ہوئے طریقے دے مطابق درود پڑھیا جائے تاں اللہ دی بارگاہ اندر قبول ہوئے گا۔ اور میرے تے حضرت یزدانی رحمت اللہ علیہ بھی فرما گئے، او فرماندے نے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے تے ملک نورانی حق انہاں دے اے بد دعا فرمان دے۔ اوے درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تینوں، رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں۔ اوے جنت ہوئی حرام بخیلا تو کیوں کر جنت جاویں۔ اور جو نام نبی دا سن کر، جو نام نبی دا سن کر روزانہ درود پہنچان دے، نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے تے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے۔ اوے درود پڑھن والیا اللہ بخشے جنت تینوں۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اوے درود پڑھن والیا اللہ بخشے جنت تینوں، نال رسول الہی
دعا منظور نورانی ملکان وچ دربار الہی اس واسطے پریشان رہنا اولاد دے ہتھوں پریشان ہے کاروبار دے ہتھوں پریشان ہے کثرت نال درود پڑھیا کر اللہ ذوالجلال تیرے گناہ بھی معاف فرمان گے اللہ ذوالجلال تیریاں پریشانیاں بھی ختم فرما دیں گے اللہ ذوالجلال تیرے کاروبار اندر بھی برکتاں دا نزول فرما دیں گے آؤ نہ تانوں اگے لے جاواں گناہ کس طرح مٹن گے اللہ ذوالجلال کس طرح گناہاں نوں مٹا دیں گے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے نے جیڑا بندہ ایک دن اندر 100 مرتبہ اے وظیفہ پڑھ لیندا ہے اللہ ذوالجلال انہوں اندے 100 گناہ معاف فرما دیندے نے جیڑا بندہ 100 مرتبہ ایک دن اندر اے کلمات پڑھ لیندا ہے اللہ ذوالجلال اندے نامہ اعمال اندر 100 نیکیاں دا اضافہ فرما دیندے نے جیڑا بندہ 100 مرتبہ اے وظیفہ پڑھ لیندا ہے اللہ ذوالجلال 10 غلام آزاد کرندہ اس بندے نو ثواب تے اجر عطا فرما دیندے نے جیڑا بندہ 100 مرتبہ کلمات دن ویلے پڑھ لیندا ہے اللہ ذوالجلال شام تک انہوں شیطان تو محفوظ فرما لیندے نے شیطان ان دے قریب نہیں آ سکدا او کلمہ کیے اللہ دے پیغمبر نے فرمایا جیڑا بندہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر